منشور جڑا ہے یہ عرش بری تے بنیا ہے. فقہ حنفی بنی ہے زمین تے، فقہ شافی بنی ہے زمین تے، فقہ حنبلی بنی ہے زمین تے، فقہ مالکی بنی ہے زمین تے. لیکن اہل حدیث دا مسلک اور اہل حدیث دا دستور منشور بنیا عرش بری تے. آسمان تو لے کے پیغمبر دے قلب اطہر تے جبریل آیا. اس واسطے میرا مسلک نہ ہندوستان دیاں بستیاں چ بنیا، نہ پاکستان دے شہراں چ بنیا، نہ کوفے دے شہراں چ بنیا، نہ بغداد دے شہراں چ بنیا، اور میرا مسلک عرش بری تے بنیا. اس واسطے زمین تی دھرتی تے مسلک اہل حدیث اللہ دی رحمت ہے. اگر اج مسلک اہل حدیث نہ ہوندا پیغمبر دی احادیث تے عمل کون کردا؟ وہ سمجھ آ رہی ہے میری گل دی کہ کوئی نہیں؟ جاگ دے ہی ہو نا ماشاءاللہ، گوڈے چھڑ دے ہو، کہے پاسے نہیں جاندے. یہ کہے پاسے جان دے مل جان دے، بعد دے دیاں کہ پریشان نہیں ہونا. گوڈے چھوڑے چھڑ دے ہو، ذرا ہوشیار ہو گے بہو. میں چاہنا کہ تھی سوو نہ بھانڈا موندا ہوئے نا بارش دے وچ، اتوں کڑیاں جنیاں مرضی ڈگن بھانڈے دے وچ کچھ نہیں پیندا. اے اللہ نے جڑا بھانڈا دیتا ہے نا اینو میرے ذرا ذہن دے اوتے ذرا نا فٹ کر کے رکھو میرے چہرے تے. اللہ تعالیٰ سانو قرآن حدیث نہ پیار نصیب فرمائے. ہن اللہ نے جو نازل کیتا ہے اللہ دی طرف اشارہ ہے، قرآن دا تے حدیث دا اشارہ کدھر ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات وال. قرآن دا تعلق ہے اللہ دی ذات نہ، تے حدیث دا تعلق ہے نبی دی ذات نہ. سنیے، قرآن اس وقت تک سمجھ نہیں آ سکتا جب تک اسی حدیث تے عمل نہیں کریں گے. جے کو بندہ آکھے بھی حدیث 600 سال بعد لکھی گئی ہے، وہ بکواس کرتا ہے، جھوٹ بولتا ہے. کیونکہ قرآن دی تفسیر ہی محمد دی حدیث ہے صلی اللہ علیہ وسلم. قرآن نے کیا ہے؟ نماز پڑھو. ہن نماز کیویں دی ابتدا کرنی ہے، نماز نو شروع کیویں کرنا ہے، نماز چ کی پڑھنا ہے، رکوع چ کی پڑھنا ہے، رکوع تو اٹھ کے کی پڑھنا ہے، سجدے چ جانا ہے ادو کی پڑھنا ہے، سجدے تو اٹھنا ہے پھر کیڑی دعا پڑھنی ہے، پھر سجدے چ جانا ہے پھر اتحیات چ کیڑیاں دعاواں پڑھنیاں نے. نماز دا پورا طریقہ قرآن چو نہیں ملے گا، یہ محمد دی حدیث چو ملے گا. قرآن نے کیا زکات دیو، بلکہ مینوں ایک قرآن دی آیت بھی یاد آئی سورہ نور دی. پورے قرآن دے 30 پاریاں چ اللہ نے اکو جگہ تے کلے رسول دی اطاعت دا حکم دیتا. اقیموا الصلاۃ وآتوا الزکات وَأَطِیعُوا الرَّسُولَ لَعَلَّکُمْ تُرْحَمُونَ. نماز قائم کرو، زکات دیو، اطاعت میرے رسول دی کرو تاکہ تھوڑے تے رحم کیتا جائے. یعنی نبی دی اطاعت اللہ دی رحمت دا سبب بنتی ہے. اور پھر دوسرے مقام تے کیا؟ ان تطیعوہ تہتدوا، پیغمبر دی اطاعت کرو تاکہ تسی ہدایت پا جاؤ. یہ مطلب ہے تقلید چ ہدایت نہیں، تقلید چ گمراہی ہے، پیغمبر دی اطاعت دے اندر ہدایت ہے. میری گل سمجھ آ رہی ہے نا سارے نو؟ بولو ہاں ہاں. انشاءاللہ بات میری کوشش ہوئے گی میں تھانوں سمجھا کے اگے جاواں. اللہ تعالی قرآن و حدیث دا سچا پیروکار بنائے اور سانو اللہ یہ جوگا ہی رکھے. تیسری چیز دی لوڑ ہی کوئی نہیں. قرآن نے کیا؟ وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ. جن نے میرے رسول دی گل منی، اللہ دے نے انہیں میری گل منی. جن نے میرے رسول تے جڑا آکھے لگیا وہ میرے آکھے لگیا ہے. کیونکہ میری تے میرے رسول دی گل ایک ہے. اللہ تو دے رسول دی گل، اللہ تو دے رسول دی بات ایک ہے، ذات الگ ہے. ذات الگ ہے. اللہ خالق ہے، نبی مخلوق ہے. نبی عابد ہے، اللہ معبود ہے. نبی ساجد ہے، اللہ مسجود ہے. پیغمبر انک لعلی خلق عظیم ہے،
اللہ دی ذات سبحان ربی العظیم ہے، اللہ دستگیر نبی پیر ہے، اللہ علا کل شیء قدیر نبی سراج منیر ہے، رب غفور الرحیم نبی رؤوف الرحیم ہے، اللہ مختار کل نبی امام کل ہے، اللہ غوث اعظم نبی امام اعظم ہے، اللہ عرش تے کلا ہے نبی فرش تے کلا ہے، او دی خدائی چ کوئی شریک نہیں ہے، دی مصطفائی چ کوئی شریک نہیں، ذات الگ کی لیکن بات بولیا جے بات ایک کے۔ اس واسطے اللہ نے کیا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ، کسی اللہ نے کیا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول، اے ایمان والیو اطاعت کرو اللہ دی تے اطاعت کرو۔ اللہ تو مراد اے کہ قرآن دی منو تے رسول تو مراد اے حدیث دی منو۔ ہن بڑے سمجھدار بندے ہو، اس قرآن دے 30 پاریاں چ اللہ نے امام ابو حنیفہ دی اتباع اور اطاعت دا حکم دیتا ہے؟ بولو نہیں نہ دیتا۔ حضرت امام شافعی، امام مالک، امام احمد ابن حنبل کیوں نہیں دیتا؟ وجہ اس واسطے نہیں دیتا، یہ سارے امام بولتے نے اپنی مرضی نال، جیڑا اپنی مرضی نہ بولے وہ دی بات غلط بھی ہو سکتی ہے صحیح بھی ہو سکتی ہے۔ آمینہ تے لال دی اتباع اور اطاعت اس وجہ تو کرنی ہے میرا محبوب بولتا ہے رب دی مرضی نال، جیڑا اللہ دی مرضی نہ بولے وہ دی بات غلط ہو سکتی ہے۔ بولو وہ دے پیچھے ہی لگنا ہے نا، وہ دی ہر بات حرف آخر ہے۔ والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق، اے میرے پیغمبر تے سینے تے جو نازل ہویا ہے تے ایمان لیاؤ، حق کے یہ سچ ہے، پک کے لا شک۔ اور پھر اللہ نے کیا میرے نبی دی زبان جو بھی نکلیا وہ بھی یار تھی بول دے نہیں، پتہ نہیں کی گل ہے، ٹائم زیادہ ہو گیا تھا کہ ٹائم تے نہیں لگے، تھی بندے دے 12 بجے تو بعد ویسے ہی 12 بج جاندے۔ یہ حق کے سچ۔ اور پھر میں یہ بات کہی نہ ہونا اکثر و بیشتر کہ تمام امام جیڑے نے وہ واجب الادب واجب الاحترام نے، اس زمین دی دھرتی تے واجب الاطاعت کوئی ذات ہے، وہ میرے محمد دی ذات ہے اور کسے دی ذات نہیں صلی اللہ علیہ وآلہ وسلم۔ پیغمبر دی کیوں اسی اطاعت اور اتباع کرنے ہاں؟ میرے پیغمبر نے جو زبان جو فرمایا وہ حق کے وہی دین ہے، کسے مولوی کسے پیر دی امام دی بات دین نہیں۔ اور میں یہ بات دعوے نہ کہہ رہا، کیمرے لگے نے تسی موجود ہو، میں حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی بات دا انکار کراں میرے تے کفر دا فتویٰ نہیں لگ سکتا، میں امام شافعی دی گل دا انکار کراں کو کفر دا فتویٰ لا سکتا، میں امام مالک دی بات دا انکار کراں کفر دا فتویٰ بولیے، امام احمد ابن حنبل دی بات دا انکار کراں میرے تے کفر دا فتویٰ، پر جیڑا پوری کائنات دے امامہ دا امام ہے اور اہل حدیث دا امام ہے وہ دی بات دا انکار کر، آواز آئے گی وَمَا كَانَ لِلْمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ اِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ او
بندہ مومن نہیں، توجہ میرے ول، وہ عورت مومنہ نہیں جنہیں اللہ تے او دے رسول دے فیصلے نو ٹھکرا دیتا ہے۔ آئیے ذرا قرآن دا ایک اور مقام سن لو، اللہ آوازاں دے دے کے اعلان پہ کر دینے، فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ میرے آ محبوبہ مینوں تیرے رب ہون دی قسم ہے، او بندہ پکا بے ایمان ہے جنہیں تیرا کہنا نہیں منیا، جیڑا تیرے آنکھیں نہیں لگیا، جنہیں تیرے حکم نو نہیں منیا، جنہیں تیرے فیصلے نو تسلیم نہیں کیتا۔ پورے قرآن دے اندر اللہ نے دو جگہ تے اپنی ذات دی قسم کھا دی ہے۔ ایک اے جگہ اللہ تے نے سونیا مینوں تیرے رب ہون دی قسم ہے، او بندہ پکا بے ایمان ہے جنہیں تیرے فیصلے نو نہیں منیا۔ قرآن دا ایک اور مقام سنا دیواں، اللہ فرماتے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ بندہ پکا جہنمی جے، او دا ٹکانا جہنم ہے، جنہیں نبی دیاں نافرمانیاں کر کے تے غیراں دے رستیاں تے چل دے، پیغمبر دی حدیث آ جاندی ہے، آندہ حدیث ٹھیک ہے میرے عقل دے خلاف ہے میں نہیں مندا، حدیث ٹھیک ہے میرے امام دے قول دے خلاف ہے میں نہیں مندا، حدیث ٹھیک ہے لیکن میری فقہ دے خلاف ہے اسی نہیں من دے، حدیث تے ٹھیک ہے لیکن میرے مولوی دے فتوے دے خلاف ہے میں نہیں مندا۔ اصول کرخی ایک کتاب ہے، چند صفات تے مشتمل ہے، چند صفحیاں تے مدارج پڑھائی جاندی ہے، او دے اندر اے اصول لکھے ہے کہ قرآن دی آیت دے مقابلے چ امام دا قول آ جائے تے قرآن دی آیت نو منسوخ سمجھا جائے گا، حدیث دے مقابلے چ امام دا قول آ جائے حدیث نو منسوخ سمجھا جائے گا۔ جال حق مفتی احمد یار خان نعیمی دی ہے، وہ اینڈ تے جا کے لکھ دے القرآن والحدیث یذلان الا بالمجتہد، قرآن حدیث تے گمراہ کردا ہے لیکن جڑا فتویٰ دین والا مفتی ہے انہوں گمراہ نہیں کردا۔ اللہ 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 میری توبہ، لیکن مسلک اہل حدیث دی حقانیت تے غور کر۔ اہل حدیث کہندے نے اور کائنات دیاں باتاں جاندیاں نے جان، نہ رب دا قرآن جائے نہ محمد دا فرمان جائے۔ قرآن دی آیت یاد آ گئی ہے، اللہ فرماتے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ اوے ڈر جاؤ اللہ دے نبی دی مخالفت کرن تو۔ اے آندا جی اے جڑی فقہ تے قرآن حدیث دا نچوڑ ہے، او بولو قرآن حدیث دا نچوڑ ہے۔ میں کیا مولوی اے ایڈی چو چنگی ہے تینوں ممبر تے بیان کریا کر، جو ایڈی چنگی ہے۔ ہدایہ شریف جنوں آندا ہے الہدایہ کل قرآن، ہدایہ تے قرآن ورگی ہے، یہ لکھیا ہے
او دا کتاب الحدود کٹ کے ذرا منبر تے چڑھ کے بیان کرنا، تے مولوی جدوں بیان کرنا ہی سر لوہے دا لے کے آئی، بول دے نہیں۔ اے فقہ کی ہے، اے بندہ فوت ہو گیا تے بیوی او دا چہرہ نہ ویکھے، تے جے بیوی فوت ہو گئی ہے تے بندہ او دا چہرہ نہ ویکھے، بی بی ہاتھ بھی نہیں لا سکتی، میں نو شاٹ پیندی ہے، وہ بول دے نہیں، آندے نے کہ نہیں بولو تے صحیح، بھئی خامد فوت ہو گیا بیوی ویکھے بھی نہ، میں کیا مولوی جی کیوں اے نکاح ٹوٹ گیا، نکاح ٹوٹ گیا، میں کیا ایک بابے نو پٹھا کر کے تو 12 سال کچی تند نہ کھوچ لمکایا، میں کیا پٹھا نہ کر بابے نو سیدھا کر لے، میں کیا اے منڈے پنڈ دا لے لے کے بابے اینو پٹھا کیوں کرنا ہے، سانو آندے ہو بھابی بھابیاں دے بابیاں دے گستاخ نے، اہی تے آندے لمکانا ویاں، پہلے نمبر تے بزرگاں نو لمکائی دا نہیں، جے لمکانا ویاں تے بابے نو سیدھا کر کے لمکا، میں صدقے جاواں مولوی تیری سینس تو 12 سال چ کچی تند نہیں ٹوٹن دیتی تے اے دا 40-50 سال دا نکاح ایویں توڑ چھڑے آئی، سمجھ آؤں ڈئی جے کوئی نہ، خاوند جیڑا وہ اپنی بیوی دا چہرہ نہ ویکھے بلکہ منجی نو کندھا بھی نہ دے، منجی نو ہاتھ بھی نہ لائے، ساری زندگی لاندا رہا، ہن کی ہے باقی بندے پاویں سارے ہی لاندے رہن، بس بندہ نہیں لانا چاہیے، اینو ہاتھ نہیں لانا چاہیے تے بیوی نو بھی نہیں لانا چاہیے، اے وے تیری فقہ، اے وے تیرا امام، ہن میں تینوں حدیث دے گلستان چ لے چلا، اس زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے پھر احادیث دا تحفظ کون کردا، لوکی دے پیدا ہوئے نے حدیثاں دا رد کرن واسطے، اگلے دن میں بخاری دی شرح پڑھ رہا سا، فیض الباری مولانا انور شاہ کاشمیری دی، انہیں لکھیا پوری زندگی میں ایک وطر والی حدیث دا رد کردا رہا، میرے کو ایک وطر والی حدیث دا رد ہی نہیں ہویا، اور آخری جدو مرن لگے نے نا مولانا بخاری اپنے سینے تے رکھ کے مرے نے، کہنے لگے اللہ مینوں معاف کر دی، میں پوری زندگی حدیث دی مخالفت کی تھی، لیکن اس زمین دی دھرتی تے مسلک اہل حدیث دے علماء، خطباء، محدثین، اساتذہ، طالب علم تمام نو یہ شرف حاصل ہے، الحمدللہ میرے مدارس حدیث پڑھا رہے نے، حدیث سکھا رہے نے، میری جماعت دے خطباء بستی بستی، نگر نگر، کوچا کوچا، شہر شہر پیغمبر دی حدیث نو پہنچا رہے نے، بدعات اور خرافات دیاں جڑاں وڈ رہے نے اور توحید و سنت دے پرچم گڑ رہے ہیں، اور انشاءاللہ اسی توحید و سنت دے جھنڈے گڑ کے رواں گے، شرک و بدعات دا رد کر کے رواں گے، آنا حضرت ابو بکر صدیق کہہ دو رضی اللہ، اے دنیا تو رحلت فرماندے نے تے اینا نو غسل اینا دی بیوی اسماء بنت امیس نے دیتا ہے، حضرت فاطمہ فوت ہوندیاں نے غسل جڑا حضرت علی المرتضیٰ نے دیتا ہے، تے آقا فرماندے نے عائشہ تو میری زندگی چ فوت ہو جائیں تینوں غسل بھی آپ دیاں، کفن بھی آپ دیاں، تیرا جنازہ بھی آپ پڑھاواں، تینوں غسل بھی، حدیث دے الفاظ نے عائشہ تو میری زندگی چ فوت ہو جائیں تینوں غسل بھی آپ دیاں، کفن بھی آپ دیاں، تیرا جنازہ بھی آپ پڑھاواں، تے جس دن جگاں دے پیر دنیا تو رحلت فرماندے نے اس دن گود بھی ماں عائشہ دی ہے، گھر بھی ماں عائشہ دا ہے، بین سحری و نہری ان اللہ جمع بین ریکی و ریکہی، اما جی عائشہ فرماندیاں نے اللہ تے انعامات چو ایک بہت بڑا انعام ہے
घर भी मेरा, गोद भी मेरी, ते वारी भी मेरी, ते अल्लाह ने मेरी लब ते नबी दी लब नूं कठिया कर दिता। वेख लै, कुरान हदीस छड़ेगा गुमराह हो जाएगा, कुरान हदीस छड़ेगा घर बर्बाद हो जाएंगे। एक फोन आया आज ही, बंदे ने जुमा भी मेरे पीछे पड़े, आंदा जी हाफिज साहब मेरी मां ना आन के ना मेरे ससुराल वाले लड़े, ते मैं अपनी बीवी नूं ना गुस्से च आके 3 दफा तलाक कह बैठा। तुहानूं पता गुस्से च कहंदा कोई राजी हो गए तो कहंदा नहीं भी मैं जा तेनूं तलाक देना। ते मेरा सौहरा देवबंदी वो मनदा ही नहीं, आंदा तलाक हो गई। ते मैं क्या उन्हें मनना भी नहीं, बोलो उन्हें मनना भी नहीं। पर मुसीबत एक के मियाँ बीवी आए मौलवी साहब को, बुढ़ी जरा सियानी सी, उन्हें क्या मौलवी जी तलाक दी है मेरे खामद ने, ते तलाक दे लड़े आ, बस तलाक इन्हें कह दिता है, तो हुण मौलवी जी आंदे ने हलाला होएगा। वो बीबी आंदी है किदा, वो मौलवी आंदा बीबी तेरा होना। उन्हें क्या तलाक इस उतरे ने दी है, हलाला मेरा करने है। एदा कर सू, गुनाह करे कोई ते भरे कोई। एदा कर सू ते मेरा ख्याल कहंदा जिन्हें तलाकां देना इन्हां दे हलाले कड्डो, को तलाकां देनियां बंद कर देंगे। वो बोलते नहीं। ये है कि हलाला लान अल्लाहुल मुहल्लिल वल मुहल्ललहु, हलाला करन वाला करवान वाला दुआ ते अल्लाह दी लानत है। और जदों हदीस छड़ के दूजे पासे जाएगा फिर इज्जत भी महफूज नहीं रहनगियां, इज्जत भी महफूज नहीं रहनगियां। इज्जत उदों ही महफूज होएगी जदों हदीस वाल आएगा। और मौलवी ने क्या हलाल इन्ना सान रखे ने मदरसियां च हलाले कड्ढण वाले। मैं सही गल कर रहा, मैं झूठ नहीं बोलता पिया। बकायदा तौर पर इन्हां दे मदरसियां जाके पता करो, इन्ना सान रखे ने इन्हां मौलवियां ने। हलाला ज़ना है। हजरत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु हलाला करन वाले करवान वाले ते ज़ना दी हद कायम करते सन, हद लाते सन ज़ना दी। एक मजलिस से उन्हें कह दिता है 10 दफा 3 दफा 4 दफा कह दिता उन्हें तलाक एक होई है। क्योंकि जदों कहंदे ने निकाह दे उत्ते भी कबूल ही कबूल ही कबूल ही, तो किन्ने निकाह होंदे ने? वो 3 दफा ही आंदा ना मौलवी। मैं क्या इत्थे मौलवी 3 दफा कहे कबूल ही ते निकाह एक मनना है, उत्थे 3 दफा वो तलाक कह बैठा ते तलाकां ती नहीं मनना। समझ आउण डई जे कोई ना मसले। मैं क्या तेनू मैं हदीस दे गुलस्तान च लै चला। सही मुस्लिम दी रवायत ते जग्गां दे पीर दे सहाबी हजरत रुकाना रजी अल्लाह तआला अन्हु अपनी बीवी नाल लड़ पैंदे ने ते आन के की गुस्से च आ गए ते आंदे ने तलाक तलाक तलाक। बाद च गुस्सा ठंडा होया, निके निके बच्चे ने ये रोज जाणगे मैं की ये कर बैठा। सही मुस्लिम नबी अलैहिस्सलाम को आ जांदे ने, आन के आंदे ने महबूब जी मैं मारिया गया लुटिया गया, की होया रुकाना की होया सोनिया, निके निके बच्चे ने ते मैं अपनी बीवी ना लड़िया वा ते गुस्से जान के मैं तलाक तलाक कह बैठा वा। आका फरमाते ने ला हराजा कोई हर्ज नहीं, फर्जे हा जाके रजू कर ले। क्या आ जाओ अपने घर वसाना चाहते हो खुदारा हदीस वाल आ जाओ। इस मौके ते आउंदे ही भाबियां को सही गल जी, इन्हां नूं पता है अहले हदीसां को जावांगे ते साडा घर वसना है। देख लो मैं क्या तू किस मसला है जी, मैं हनफी बरेलवी हाँ। मैं क्या फिर हलाला क्यों नहीं करांदा? आंदा जी वो बगैरती है ते
تے میں جتھے بغیرتی ہوئے پھر اس مسلک چ نہیں رہی دا، بول دے نہیں، جتھے عزت محفوظ نہ ہوئے اتھے نہیں رہی دا، اتھے آنا جتھے عزت محفوظ ہے۔ فتوا دیاں گے لیکن بھابی تے وہ نہ پہلو، وہ بول دے نہیں۔ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ زمین دی دھرتی تے اہل حدیث نے نبی دی حدیث آ جائے تے سارا کچھ چھڈ دیندے نے، ایس کتاب تے اتارن والے دی قسم ہے۔ زمین دی دھرتی تے کوئی ایک حدیث لے کے آ، ایک حدیث لے کے آ، ایک حدیث دو چار دی نہیں، جدی سند نبی پاک تک پہنچ دی ہوئے تے اہل حدیث تک پہنچی ہوئے تے اہل حدیث اس حدیث نو مندا نہ ہوئے۔ ایک حدیث پیش کر، میں ایک حدیث دے وچ 1,00,000 روپیہ انعام بھی دیاں گا تے مسلک اہل حدیث دے اسٹیج تے پوری زندگی نہیں آواں گا۔ ایک حدیث لے کے حدیث دے ذخیرے چ کوئی حدیث ہے ہی نہیں، اتوں تک عمل کرنے آ۔ جمعرات مغرب دی نماز ہوئے تے اہل حدیث دی مسجد چا پہلی رکعت دے اندر کل یا ایھا الکافرون، دوجی کل ہو اللہ میرے خطیب امام پڑھن گے، کیوں؟ انہاں نے پوچھو کہ کیوں پڑھیاں؟ فرمایا نبی دی سنت ہے۔ پھر جمعے دی فجر دی نماز ہوئے پہلی رکعت چ سورہ سجدہ، دوسری چ سورہ دہر، اگر یہ بھی نظر آئے گا سنت بھی عمل کرتا ہے، اہل حدیث نظر آئے گا۔ پھر مغرب دی اذان ہو گئی ہے، فرضاں تو پہلے اذان دے درمیان سب تو کثرت نہ 2 نفل پڑھن گے تے اہل حدیث دی مساجد چ پڑھے جان گے، کیونکہ مدینہ الرسول دے اندر جدو مغرب دی اذان ہوندی سی صحابہ اتنی کثرت چ 2 نفل پڑھدے سن، آن والا باہروں کہندا سی نماز ہو گئی ہے، صحابہ سنتا پڑھن دے۔ مسلک اہل حدیث دی اقالیت ایک وتر والی حدیث ہے، دے تے بھی عمل کردا ہے اہل حدیث۔ حنفی مر جائے گا ایک وتر نہیں پڑے گا۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ پوری زندگی ایک وتر پڑھتے رہے نے، حضرت عثمان ایک وتر پڑھتے رہے نے، حضرت سعد بن ابی وقاص ایک وتر پڑھتے رہے نے، ابو موسیٰ اشعری ایک وتر پڑھتے رہے نے، حضرت ابو ایوب انصاری ایک وتر پڑھتے رہے نے۔ میں کنے کو صحابہ دا تذکرہ کراں، ویکھ لے اس حدیث تے بھی عمل کردا تے اہل حدیث۔ اگے آ جانا، جرا سردیاں دا موسم آ رہا ہے، جراباں دے اتے مسا کردہ بھی نظر آئے گا اہل حدیث۔ کیونکہ نبی دے صحابہ بھی مسا کرتے رہے نے، آقا بھی آندا جی جراباں تے نہیں موزیاں تے مسا کرنا ہے۔ نواز شریف آ رہا سی نا، تو انہیں راج وضو کیتا، انہیں جراباں تے مسا کیتا، مولوی نال سندے ہوئے، انہوں نے کہا جی جراباں اتار کے وضو کرو، تو پروفیسر صاحب میر صاحب حافظہ اللہ نو نواز شریف صاحب آندے نے، پروفیسر صاحب میر صاحب انہاں نو حدیث سناؤ جراباں دے مسے والی۔ انہوں نے کہا جراباں دے مسے والی انہاں نو حدیث سناؤ، انہاں مولویاں نو نہیں پتا۔ پھر انہیں زور تے اثر دی نماز کٹھی کیتی، پھر مولویاں نے رولا پا لیا جی تہاں کٹھی نہیں، نماز نو نماز دے ٹائم تے پڑھنا چاہیے۔ پھر کہنے لگے پروفیسر صاحب میر صاحب نو، میر صاحب انہاں نو ذرا نا وہ بھی نماز دے کٹھی کرن والی حدیث جڑی مسافر نماز کٹھی کر سکتا ہے، زور اثر مغرب عشاء، وہ حدیث انہاں نو سنایا جی، انہاں نو کوئی نہیں جی پتا۔ بھی مر جائے گا سفر چ بھی نماز کٹھی نہیں کرے گا۔ میں کہا حج تے گیا نا، تے نبی پاک نے فرمایا مینا چ جا کے دکانہ پڑھنا، اور اہل حدیث جنہیں نے اتنے دکانہ پڑھتے ہیں،
हनफी सारे उत्थे पूरी नमाज पढ़ते हैं, इको ही खैमे च, दूजे पासे 4 पढ़ रहे ने, मैं उधर 2 पढ़ा रहा, मैं कसर पढ़ा रहा, वो पूरी पढ़ा रहे ने। अरफात च पहुंचे, खैमे के अंदर मैं जोर असर की नमाज कट्ठी पढ़ाई, हनफिया ने जोर पढ़ी ते मुड़ के 5:30 बजे जाके किते जाके फिर असर पढ़ी। जदों दुआ करन दा टाइम सी, वो नमाज़ां नूं जुड़े सन, इन्हां ने ना आलमे अरवाह च कसम खाधी है नबी दी मन्नी को नहीं। को समझ आउण डई जे कोई ना, वो एक चीज है। और परली नुकर दे अंदर एक मौलवी हनफी अज बयान कर रहा है, ते इधर मुहम्मदी अज बयान करदा पिया। मैं क्या मौलवी कलमा किदा पढ़िया नबी दा? मैं क्या जालमा कलमा नबी दा पढ़ना है ते नमाज हनफी ते हज हनफी बयान करना। नबी नू क़यामत दे दिन मुंह की विखाएगा? पैगंबर दी हदीस आ जाए, कायनात दियां सारियां गल्लां रद्द हो जाणगियां ते मोमिन ते ओ ही है। पैगंबर दी हदीस आ गई है, ऐ यकूलू समेना, सुन भी लिया ते मन भी लिया। जे हदीस तो बाद भी कोई तकरार करे, समझो ये ईमान च फर्क है। जिहड़ा हदीस के आउण तो बाद भी बहस करदा है, तकरार करदा है, हदीस के बारे के अंदर जरा करदा है, ये ईमान च शक है। क्योंकि कुरान ने कहा, जदों हदीस आ गई है, यकूलू समेना वाताना व उलाइका हुमुल मुफलिहून। हजरत उमर कह दो रजी अल्लाह होता, इन्हां दे कोल एक बंदा आ जांदा आन के आंदा, उमर जी मसला दसिया जे, एक औरत मनास के हज अदा कर लेंदी है, हज उन्हें मुकम्मल कर लिया ते आउण लग्या हाजी तोआफे अलविदा करते हैं। जदों हरम चो निकलते हैं, उन्हें तोआफे अलविदा करना, उन्होंने मखसूस अयाम शुरू हो गए ने, जिन्ना अयाम च औरत नमाज नहीं पढ़ सकती, रोजा नहीं रख सकती। उमर जी औरत हुण तोआफे अलविदा करके आएगी, करन तो बगैर आएगी। मेरे फारूक आंदे ने वो उत्थे ही रहे ते मखसूस अयाम तो फारग हो के तोआफे अलविदा करके आए। वो बंदा अगों आंदा, जी मैं नबी को हदीस अपने कन्ना ना सुनी है, ओ तवाफ करन तो बगैर ही आ जाए। हज़रत उमर आंदे ने, जो मेरे को मसला पूछना है, तेनू हदीस का इलम है जी? आंदा जी जलाल को क्या कोड़ा लैके आ भी जरा। आंदा जी करना जी, ये कोड़ा ही करना, और मैं तेनू सजा लगा दे। वो बंदा को पता की आंदा है, वो गल सुनिया जी जरा। आंदा जी तुसा अपनी कियास राय ना फतवा दिता है, कियास राय ना अकल ना क्या कि उत्थे ही रहे, मखसूस अयाम तो फारग होए, तो आफे अलविदा करके आए। तुसी अपनी कियास राय अकल ना फतवा दिता है, ते मैं थानू नबी दी हदीस सुनाई है कि आका ने फरमाया तवाफ करन तो बगैर आ जाए। नबी दी हदीस सुनान दी वजह तो मैनू कोड़े मार रहे हो, अपनी कियास राय अकल नू नबी दी हदीस ते फुकीयत दे रहे हो। हजरत उमर फारूक रजी अल्लाह तआला फरमान लगे, तेनू हदीस सुनान दी वजह तो कोड़े नहीं लगा मारन, तेनू कोड़े इस वजह तो लगा मारन, तेरे को मुहम्मद दी हदीस मौजूद सी, तू उमर दे दरवाजे ते लैन की आया? क्यों आया उमर दे दरवाजे ते? और ऐलान किया, मदीने दे लोगों सुन लो, आज के बाद जिसके पास मुहम्मद की हदीस मौजूद हो, वो उमर के दरवाजे पे आएगा फतवा लेने के लिए। उमर उसको मदीने के चौकों चौराहों में लटाकर कोड़े मारेगा। आज उमर जिंदा होंदे ते फैसलाबाद के खंबिया के उत्ते मौलवी टंगे होने सन। कोई हनफी खंबे तो थले नहीं होना। बोलते सही गल जी, जिन्ने कोई लोग ने ना, इन्हां दा फैसला उमर नहीं करना सी रजी अल्लाह ताला अन्हो। आइए मेरा मसलक मेरा मनहज है,
اوے جو لڑ لگیاں سو تر گئیاں. اللہ سانو قرآن حدیث دے لڑ لائے. ادھر میرے وال ویکھو میرے وال. اوے جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں. اس نگر جس چاتی پائی او گناہگار نہ رہیاں. جس نے روح گردانی کیتی تے کام کیتے من مانی او کدے نہ پار سلامت گئیاں تے غرق ہویاں وچ پانی. اب میری دعوت کی یہ دعوت سن ساڈی ساڈا مسلک سن. آؤ لوگو ٹکٹ خریدو. آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی. پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی. سیدھا رستہ سڑک محمدی میں کی گل سناواں. آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں. حنفی شافی مالکی حنبلی. ادھر میرے وال ویکھو میرے وال. حنفی شافی مالکی حنبلی اوے سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی آ دربار نبی دے. وَإِذَا قِيلَ لَهُمْ تعالوا إلى ما أنزل الله وإلى الرسول رأيت المنافقين يصدون عنك صدودا. فرمایا لوگو آئیے ذرا قرآن دا ایک اور مقام سن لو. اللہ پاک فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ وَإِنْ تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِنْ كُنْتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تَأْوِيلًا. پھر کہہ دیو کسے گل چ رولا پی جائے انہوں کدھر لے آنا. اللہ تے او دے رسول دی عدالت چ لے جانا رہ ہونا. جے رولے نہیں تے جھگڑے نہیں پھر بانگاں کیوں وکھریاں نے. جے اختلاف نہیں تے نمازاں کیوں وکھریاں نے. اذاناں وکھریاں ہیں کہ نہیں. بولو تو صحیح یار. سانو نا ویخ کے چڑ کے بانگو پہلا سلاد پڑھ دے. ایک مولوی نے بچے دی کان چ اذان کی میں کہا اتنے سلاد نہیں پڑھی. آندا بچے دا کانے کو مسجد دا سپیکر تے نہیں. میں کیوں ہے جی وہ تے سپیکر چ پڑھی دی. میں کہا دا مطلب ہے سپیکر چ بانگ ہو رہے کان چ ہو رہے سپیکروں بغیر. تھوڑے مولوی سردار سی نا فیصل آباد کا انہیں درود لکھا ہے تو انہیں کہا درود کے فائدے کی نے. انہیں کہا فائدہ نمبر 1 فائدہ نمبر 1 یہ کہ اس درود تو وہابی سڑ دے رہے. یہ پہلا فائدہ ہے. نبی پاک نے تو فرمایا نا درود ابراہیم پڑھو 10 گناہ معاف ہوندے نے 10 درجے بلند ہوندے نے 10 نیکیاں ملدیاں نے.
تے جڑا بندہ صبح شام 10 مرتبہ درود پڑھتا ہے میں اس بندے دی سفارش کراں گا قیامت نو. یہ درود دی عظمت نبی پاک نے دسی. انہیں بھی اپنے درود دے فائدے لکھے نے. پہلا فائدہ ہے کہ اس درود تو وہابی سڑتے ہیں. تو دوجا فائدہ کی ہے؟ یہ جدو پڑھو نا پتہ لگ جاتا ہے کیڑا ہارن باندھے تے کیڑا چلتا ہے. میں بلے ہو سائنسدان کمال کر چھڑی ہے. بدتی دے کوئی سنگ پیر نہیں ہوندے نہ اینو عقل ہوندی. مشرک تے بدتی اس روئے زمین تے VIP مینٹل ہوتا ہے. یہ گل دیکھ کے لے جی انہاں نو عقل ہوئے تے نبی دی سنت چ بدعت دی ملاوٹ کرن. جے انہاں نو عقل ہوئے تے اللہ دی توحید چ شرک دی ملاوٹ کرن. رب نے انہاں کو اونجی عقل نو سلب کر لیا. وہ مشرکین مکہ سن نا بیت اللہ چان کے کی آندے سن اللہم امطر علینا حجارتم. پاوے تیرا نبی سچا ہے حق تے وے نہیں مندے ساڈے دے پتھراں دا میਂਹ پا. محبوب کی آدھے نہیں پہ مقام مظلم نہ چمڑ کے ساڈے دے پتھراں دا میਂਹ پا. پر میں پانا نہیں. کیوں؟ جب تک تھوڑی ذات انہاں چ موجود ہے انہاں تے عذاب نہیں آ سکدا. پاویں بیت اللہ دے غلاف نہ چمڑ کے بھی مگر تھوڑی ذات رحمت ہے. جتھے رحمت ہوئے اتھے میں زحمت نہیں کردا. تو بولتے نہیں. نبی دی ذات رحمت ہے لیکن مشرکاں دی تھانوں گل دسی ہے بجائے منن دے کہن لگے ساڈے دے پتھراں دا میਂਹ پا. نہیں مانتے بھائی. انہاں دا کوئی علاج ہے؟ اج دے مشرک بھی آندے نے حدیثاں جنیاں مرضی سناؤ آسا نہیں مانتے. ٹھیک ہے نہیں مانتے. پھر علاج میرا عمر ہی کردا رہا ہے. جیڑا نبی دے فیصلے نو ٹھکراندا ہے او دا فیصلہ زبان فاروق نہیں تلوار فاروق دیے. آنہو میرے عمر دی عدالت لگی. ایک بندہ ہوندا ہے آن کے آندا عمر جی ایتھوں ہاتھ کٹے آ جائے تے دی دیت کنی ہے؟ فرمایا 50 اونٹ. آندا انگوٹھا کٹیا جائے؟ فرمایا 15 اونٹ. اے 10 10 9 6 تھلے مور لائی. حضرت عمر نے جا فرمایا جاؤ بائی رکھ میرا با میل چ میرا فتویٰ لے جو آج تو بعد فیصلہ ہوئے گا فتویٰ فروغ دے مطابق ہوئے گا. ایک قاصد مصر دی عدالت چ پہنچیا. انہیں جج نو جج میں فتویٰ پڑھ رہے ہے. انہیں کہا کتوں آیا ہے؟ جی میں حضرت عمر دے کولوں فتویٰ لے کے آیا. انہوں نے فتویٰ بھی فیصلہ تو ہاں دے مطابق کرنا ہے. نال صحابی بیٹھے سن حضرت عوف بن مالک جلیل القدر صحابی سن. انہوں دی نظر پئی نا چاہتے کی ہے رکا کتوں آیا؟ مدینے آیا ہے. حضرت عمر آندے نے فیصلہ دے مطابق کرنا ہے. حضرت عوف آندے نے منو وکھایا جے کر کے رکا ویکھیا فتوا پڑھیا تے چہرہ غصے نہ سرخ ہو جاندا ہے. تیز گھوڑا لیندے نے تے مدینے آ جاندے نے. میرے عمر مسے نبی دے کچے سین چ بیٹھے نے. فرمایا عمر نہ سلام لئی بہ گئے. فرمایا عمر جی یہ فتوا تہاڈا میرا سین تہاڈے نے میرے نے. اچھا انگلاں دی دیت تساں مقرر کیتی ہے؟ جی میں کیتی ہے. انگوٹھے دے 15 اونٹ میں کیتے نے. ایدے 9 ایدے 6 باقی دوں دے 10 10 جی میں کیتے نے. فرمایا عمر میں نبی پاک کو حدیث اپنے کنا نہ سنی سی 5 انگلاں دی دیت برابر ہے. ہر انگل دے 10 10 اونٹ نے. تسی انگوٹھے دے 15 ایک دے 9 ایک دے 6. عمر تو کون ہے دیت ود کٹ کرن والا؟ میں تیرا فتویٰ مننا کہ نبی دی حدیث مننا؟ حضرت عمر نے حدیث سنی تے پیشانی تے پسینہ آ گیا. تے عمل کرن واسطے ایک حدیث ہی کافی ہوندی ہے. وہ 2 4 20 10 20 دی ضرورت نہیں. ایک حدیث ہی کافی ہے. اسی انا رفع بیان نبی کی سنت اور سنت متواتر ہے. متواتر حدیث اس کے باوجود سانو آندے نے وہابی تے مکھیاں چل دے آندے نے. میں کیا ظالمو اس نبی دی پاک سنت ہے جدے بدن تے رب نے گندی مکھی بہن ہی نہیں دیتی. انہیں چلنی کتوں دی؟ یہ ثابت کرو نبی دے جسم تے مکھی بیٹھی ہے. یا نہیں دی آؤں پیغمبر دی سنت. اور سنت بھی ایسی جدی 650 حدیث ہے. بولو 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 بولو. مولانا خالد جرجاکی
رحمت اللہ علیہ نے کتاب لکھی ہے گجرا والے دے بہت بڑے عالم دین نے 650 حدیث لے گیا ہے. مولانا سعادت سیال کوٹی نے کتاب صلاۃ الرسول وہ 450 حدیث لے کے آئے. عمل کرنے واسطے ایک ہی حدیث کافی ہے. میں قرآن پڑھ کے مسجد چ وڑ کے وضو کر کے کہن دیا میرے نبی نے اپنی زندگی دے اندر ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی. مولوی کسی انفی نو جا کے آکھو پیا قرآن سر تے رکھ کے آکھے کہ نبی نے ایک نماز بھی رفع الیدین کرن تو بغیر پڑھی ہے, اگر کہہ جائے گا تو میں من جاؤں گا انہوں انعام نہیں دیا. مر جائے گا, ایک گل نہیں کر سکتا. اگلے دن میں ننکانے دے کول ایک پنڈ اتنے میں تقریر کر رہا, ایک مفتی صاحب آ گئے مجمع چ, وہ آن کے بحث کرن لگ پیا. انہوں میں جواب دیتا, میں وہ کہندا جی تسی کیا رفع الیدین قرآن پڑھ کے, میں کیا ادھر آئے نا وہ سر تے میں قرآن رکھیا, میں تو بھی کیا نبی نے ایک نماز پڑھی ہے. وہ قرآن پڑھا کرے میں اتنے رکھا, وہ پڑھا کرے میں اتنے رکھا, نس گیا. کئی نے کلپ ویکیا ہونا, نس گیا نہیں رکھ سکا. میں کیا حلف دے سکتا تے اہل حدیث ہی دے سکتا ہے, کیونکہ میرا مسلک پاسے دا سونا ہے. اہل حدیث ہو تھانوں اہل حدیث ہونا مبارک ہوئے کہ اللہ نے سانوں مسلک دیتا ہے, زمین کی دھرتی تے پاسے دا سونا دیتا ہے. آخری بات سنو, فاتحہ بھی اسی پڑھنے ہاں, پڑھ دیو کہ نہیں؟ لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب